بٹ صاحب دا اینا کو قیمتی ٹائم ہے کہ تسی کال کردے رہو، نمبر آپ ہی لوو اوہناں کولوں، تہاڈا نمبر نہیں مل رہیا۔ اینے کو مصروف ترین بندے نیں۔ تہاڈی مہربانی ہے جی سر۔ پیار محبت ہے جنجوعہ صاحب واسطے، تہاڈے واسطے اوہناں ٹائم کڈھیا۔ سر، تہاڈی مہربانی ہے۔ باقی بات ایہہ وے، بے لوث غلام آں سجناں دا، بھاویں کوئی ہمدرد ہمراز وی نہیں۔ لیلا، میں بے لوث غلام آں سجناں دا، بھاویں کوئی ہمدرد ہمراز وی نہیں۔ جیہڑا اوکھت دے وچ ساتھ دیوے، مینوں کسے اتے مان تے ناز وی نہیں۔ تے سانوں ملک نے لٹیا اے دل لا کے، اسی ایڈے تیز طراز وی نہیں۔ بندے چن توں اگاں ٹر گئے نیں، اسی اجے زمانہ ساز وی نہیں۔ واہ، کیا بات۔ بندے چن توں اگاں ٹر گئے نیں، اسی اجے زمانہ ساز وی نہیں۔ بگڑا جو نقشِ زیست، بنا شاہکارِ زیست، کچھ ایسے مٹے کہ بن گئے پروردگارِ زیست۔ حلاج کو قبول تھی سولی رقیب کی۔ حلاج کو قبول تھی سولی رقیب کی، منصورِ زیست کے لیے ہے دارِ زیست۔ اور کچھ اس طرح سے زیست کو بناؤ دوستو، تا حشر موت کو بھی رہے انتظارِ زیست۔ اور ساغر کی زندگی پہ تو تبصرہ نہ کر، اک شمع جل رہی ہے سرِ رہگوارِ۔ واہ، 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 واہ۔ اصل کیا بات۔ ہم کلام ہونا تو ادب و آداب سے ہونا۔ واہ۔ لہجے کی تلخیوں کو ہم منہ پہ مار دیتے ہیں۔ واہ، واہ، واہ۔ مہربانی، شکریہ۔ جو سرفراز تھے زندان کھا گئے ان کو۔ جو سرفراز تھے زندان کھا گئے ان کو۔ واہ۔ جو سرنگوں تھے انہیں تخت پر بٹھایا گیا۔ اس آکھیا، بھکھے رج وی جاون تے بھکھے ہی رہندے نیں، گل بات بدل نہیں جاندی۔ واہ۔ نویں کپڑے پا کے شوہدیاں دی اوقات بدل نہیں جاندی۔ واہ جی واہ۔ چل جنجوعہ، توجہ ہے بابا جی، توجہ ہے۔ بھکھے رج وی جاون تے بھکھے ہی رہندے نیں، گل بات بدل نہیں جاندی۔ آ نویں کپڑے پا کے شوہدیاں دی اوقات بدل نہیں جاندی۔ آ بیلی ٹھگیاں کرن تے دکھ لگدا ہے، کائنات بدل نہیں جاندی۔ پٹا سونے دا کتے دے گل پائی، اوہدی ذات بدل نہیں جاندی۔ پٹا سونے دا کتے دے گل پائی، اوہدی ذات بدل نہیں جاندی۔ تے اسے طرح میں آکھاں، بد نسلے سجن خدا دی قسمے کدی توڑ نبھا نہیں سکدے۔ واہ۔ بد نسلے سجن خدا دی قسمے کدی توڑ نبھا نہیں سکدے۔ ساری زندگی کیتیاں نیکیاں دا مل بالکل پا نہیں سکدے۔ تے بھاویں سر تے چاڑھ بٹھائی رکھیے، ایہہ کر قطعاً وفا نہیں سکدے۔ سچ گمن یار سیانے آہندے نیں، کتے کھیر پچا نہیں سکدے۔ کیا بات ہے جی۔ سچ گمن یار سیانے آہندے نیں، کتے کھیر پچا نہیں سکدے۔ اساں سنبھلی ہوش تے سنگتاں دے، سانوں ٹھرک اولڑے پے گئے۔ ایسے ٹھرک اتے پینگھ سنگت دی، اوہ تاں ادھ اسمانی لے گئے۔ تے سکھاں نال سوا کے حیات باہیں تے، نالے پیار تھپیندے رہ گئے۔ کیہڑی زندگی ریت دیاں کوٹھیاں دی، ذرا پیر ہٹایا ڈھہ گئے۔ کیہڑی زندگی ریت دیاں کوٹھیاں دی، ذرا پیر ہٹایا ڈھہ گئے۔ گھمن صاحب آہندا، کدی کھرے بدل وی وس پوندے، کدی گجدے وسدے کوئی نہیں۔ واہ۔ ایہہ ربوں پیار دا جال تنی ویندے، بندے جان کے پھسدے کوئی نہیں۔ ٹھیک گل۔ تے جیہڑے صرف مفاد پرست ہون، گل اندر دی دسدے کوئی نہیں۔ واہ۔ چنگے سجن مر جاندے نیں، پر چھڈ کے نسدے کوئی نہیں۔ چھڈ کے نسدے کوئی نہیں۔ واہ بھائی واہ۔ اونج چلو شکر ہے بابا جی۔ چوہدری سرفراز جنجوعہ صاحب، توجہ ہے۔ چلو شکر ہے، سجن تے دشمن دی ویلے نال ہی ونڈ ہو گئی ہے۔ واہ واہ۔ چلو شکر، سجن تے دشمن دی ویلے نال ہی ونڈ ہو گئی ہے۔ آ لتھے مہنے مگروں خلقت دے، ہولی فکر دی پنڈ ہو گئی ہے۔ واہ۔ تے جان چھڈا کے مطلبیاں توں سینے وچ ٹھنڈ ہو گئی ہے۔ بڑا راضی آں مگروں لاہ کے تے کیہڑی کعبیوں کنڈ ہو گئی۔ واہ جی واہ۔ او بڑا راضی آں مگروں لاہ کے تے کیہڑی کعبیوں کنڈ ہو گئی ہے۔ میں لوگوں سے ملاقاتوں کے لمحے یاد رکھتا ہوں، میں باتیں بھول بھی جاؤں تو لہجے یاد رکھتا ہوں، اور ذرا سا ہٹ کے چلتا ہوں زمانے کی روایت سے، کہ جن پہ بوجھ میں ڈالوں وہ کندھے یاد رکھتا ہوں۔ واہ، کیا بات ہے۔ میں لوگ، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی تہاں۔ اپنی اپنی تاڑی سائلنٹ توں ہٹائی، تہاڈی بڑی مہربانی، بہت بہت شکریہ۔ اور پڑتی ہیں نگاہیں جن کی سرِ محفل میرے اوپر، نگاہوں کے حوالے سے میں چہرے یاد رکھتا ہوں۔ اور کی ہے دوستی تو نبھاؤں گا جی جان سے، کہ دوستی کے حوالے سے میں رشتے یاد رکھتا ہوں۔ واہ جی واہ۔ میں باتیں بھول بھی جاؤں تو لہجے یاد رکھتا ہوں۔ میں لوگوں سے ملاقاتوں کے لمحے یاد رکھتا ہوں۔ کیا بات! اور ہم خیال تھے نہ قیاس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ محبتوں کی جو پیاس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ واہ۔ اور جنہیں مانتا ہی نہیں دل، وہی لوگ ہیں میرے ہمسفر۔ مجھے ہر طرح سے جو راس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ واہ۔ مجھے ہر طرح سے جو راس تھے، وہی لوگ مجھ سے۔ کیا بات! ہم خیال تھے سر، بندے ہم راز نہیں سارے ہو سکدے۔ دوست سلام علیکم والا، ہر سلام علیکم، سلام علیکم والا سجن نہیں ہو سکدا۔ حضرت، ہم خیال تھے نہ قیاس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ محبتوں کی جو پیاس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ اور جنہیں مانتا ہی نہیں دل، وہی لوگ ہیں میرے ہمسفر۔ مجھے ہر طرح سے جو راس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ محبتوں کی جو پیاس تھے، وہی لوگ مجھ سے بچھڑ گئے۔ بیلی رسیا ہووے تے اسی جیندے ہی رہویے۔ گل قاصد گل دی پئی ہئی، سانبھ کے رکھیں پیار دی روزی ہن ریت اچ رلدی پئی ہئی۔ تے اوہنوں آکھیں اپڑ وی آ جے آ سکنا تے۔ اجے پپڑی وی ٹلدی پئی ہئی، اوہ پیار دے نال جیہنوں جان سدے نا، اوہدی جان نکلدی پئی ہئی۔ واہ، کیا بات۔ اوہ پیار دے نال جیہنوں جان سدے نا، اوہدی جان نکلدی پئی ہئی۔ تے اک قاصد نوں بلایا، آہندا، قاصدا، میرے کول بہہ کے نا تے خط لکھ، میرے سجن نوں خط پاویں۔ اودوں واٹس ایپ کوئی نہیں سن، اوہ ڈبل کلک، بلو کلک نہیں سی آیا، ٹک نظر نہیں سی آؤندی۔ اوہنے خط لکھیا، آہندا، کی لکھاں؟ اوہ خط پیا لکھدا تے ایہہ جیہڑا مریض ہے نا، ایہدے دم مسافر ہو گئے، ایہدی روح پرواز کر گئی۔ اوہ قاصد خط لے کے جدوں جاندا نا، تے ایہنے ایہہ سنیہا دتا سی کہ اگر میرا معشوق جیہڑا ہے، محبوب میرے مرنے تے آ جاوے، جنازے تے آ جاوے تے ٹھیک ہے، نہیں تے جیہڑا راہ اوہدے پنڈ نوں جاندا نا، مینوں اوہدے راہ دے وچ دفن کر چھڈیا جے۔ منڈی والیو توجہ ہے، اک تاڑی بلا وجہ مارو ہاں یار، بلا وجہ۔ مینوں اوہدے راہ چ دفن کر چھڈیا جے۔ ایہہ قاصد خط لے کے جدوں اوہدے سجن نال جاندا نا، تے اوہدے سجن نوں جا کے آہندا بھئی تیرا سجن جھوک لدا گیا، فوت ہو گیا۔ اوہنوں جا کے تے قاصد آہندا، اس خط نوں سجن خط نہ سمجھیں، ایہہ فوتگی دی اطلاع ای، متے سمجھیں قاصد جھوٹ ماردا، اللہ پاک دی ذات گواہ ای۔ تے جھٹ نال آ، جنازہ لیٹ نہ ہووے۔ دل جتنا لاپرواہ ای، بہوں مجبور جیہدے توں تھی گیا سی، اج مک گئے اوہدے ساہ ای۔ آخری بات، آخری شعر، اوہدا سجن کسے مجبوری مغروری توں اوہدے جنازے تے نہیں آیا۔ اوہدی قبر اوہدی وصیت دے مطابق اوہدے راہ دے وچ بنا دتی گئی۔ بارشاں وسدیاں رہیاں، قبر کھردی، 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 اک لکیر رہ گئی۔ یاد رکھیا، جنہاں دے پچھے سائیں کوئی کونا نہ ہون تے اوہناں دیاں قبراں دے وی بھیڑے ہی حال ہوندے نیں۔ مچھیانہ، توجہ گل نال۔ اک وقت دے بادشاہ دا گزر ہویا، اپنے وزیراں مشیراں نوں آہندا، یار بگی کھلارو ہاں تے ایہہ قبر ہے راہ چ، ایہہ قبر کیوں بنی ہے؟ کسے نوں واقعے دا، ماجرے دا پتہ ہے؟ اک وزیر نوں بلایا، آہندا، بادشاہ سلامت، سدا شاہیاں سلامت رہن، مینوں نہیں پتہ راہ چ قبر کیوں ہے۔ دوجے نوں بلایا، آہندا، ایس پتہ ای واقعے دا کہ قبر راہ چ کیوں ہے؟ تیجے نوں، چوتھے نوں، پنجویں نوں، اک وڈیرا بزرگ آ کے تے آہندا، بادشاہ سلامت، اگر جان دی امان پاواں تے میں دساں راہ چ قبر کیوں ہے؟ بڑی مہربانی۔ بادشاہ آہندا، دس، ایہہ راہ دے وچ قبر ہے، کیوں ہے؟ آہندا، بادشاہ سلامت، جیہدا اج کوئی وارث بچیا ہی نہیں، ایہہ وی اپنے وقت دا شاہ ہا۔ ایہہ تاں ہی آخری شعر بھئی منڈی والیو، اللہ تہاڈیاں شاہیاں سلامت رہن، ہمیشہ ڈیرے تہاڈے سدا سلامت رہن، حیات باقی، ملاقات باقی۔ اس پرانے وزیر وڈیرے نے آکھیا، بادشاہ سلامت، میں دسنا، جیہدا اج کوئی وارث بچیا ہی نہیں، ایہہ وی اپنے وقت دا شاہ ہا۔ ایہہ تاں اتنا برباد ہویا، ایہدا سجن جو لاپرواہ ہا۔ تے دے کے لالچ پیار دا ایہنوں کیتا جس انسان تباہ، جتھے مجبور اج دفن پیا، اوہدے شہر نوں جاندا راہ۔ واہ، کیا بات ہے۔ واہ۔ جتھے ایہہ مجبور اج دفن پیا منڈی آلیو، اوہدے شہر نوں جاندا راہ۔ آخر تے غلام محمد درد اک شعر آکھیا ای، اس آکھیا، مک جانا میلہ زندگی دا، ایہہ کد تک لگیاں رہنا اے۔ ایہہ فجر توں چڑھیا سورج وی شام نوں آخر لہنا اے۔ تے پہلے پہر توں صرف دوپہراں تک سجناں دا اٹھنا بہنا اے، اگلے دن تاں بیلیاں نوں اساں یاد وی کوئی نہیں رہنا۔ حیات باقی، ملاقات باقی۔ سن رہا تھا زمانہ بڑے شوق سے، ہم ہی رہ گئے داستاں کہتے کہتے۔ بہت زیادہ شکریہ ادا کرنا اہلیانِ منڈی بہاؤالدین، اہلیانِ آدی شریف، آدی شریف والیاں دا بہت بہت شکریہ۔ تہاڈا بہت سارا میں ممنون ہاں کہ تساں خوبصورت پروگرام دا اہتمام کیتا ہے، اور نہایت ہی شکر گزار ہاں جناب محترم چوہدری غلام قادر آدی شریف توں میرے نال تشریف فرما نے، جناب دا بہت بہت شکریہ کہ اس بڑی خوبصورت بزم دا انعقاد کیتا ہے۔ اور اسے طرح ہی جناب محترم چوہدری سرفراز جنجوعہ صاحب، جناب دا میں بے حد شکریہ ادا کرنا کہ جنہاں اس بندۂ ناچیز نوں اینی ریسپیکٹ اور عزت دتی منڈی بہاؤالدین دی سرزمین دے اتے۔ مینوں مردے دم تک تہاڈی محبت یاد رہے گی۔ اور بہت زیادہ ممنون ہیں جناب محترم قیصر اعجاز لیلا صاحب دا، جناب محترم جلال پور جٹاں توں تشریف لے کے آئے اور سرگودھا توں احباب تشریف لے کے آئے اور گجرات توں تشریف لے کے آئے اور مانگٹ توں تشریف لے کے آئے، آدی شریف توں تشریف لے کے آئے اور منڈی بہاؤالدین دی عوام جتھوں جتھوں وی احباب تشریف لے کے آئے، جنہاں جنہاں دے میں ناماں توں واقف نہیں، میں تمام احباب دا بہت بہت شکریہ ادا کرنا۔ کبڈی دے پلیئر میرے نال تشریف فرما نے، اناؤنسر تشریف فرما نے اور بڑی بڑی سیاسی سماجی شخصیت جنہاں منڈی بہاؤالدین دے وچ مینوں بہت زیادہ عزت دتی، میں مردے دم تک نہیں بھلا سکدا۔ بہت بہت شکریہ۔ آخر تے میں ساریاں نوں داد دینا، اللہ دی ذات تہانوں سلامت رکھے۔ اگر زندگی دے وچ کسے موڑ تے کسے وقت ساڈے لائق کوئی خدمت ہووے تے اویس گھمن سیالکوٹی تہاڈی خدمت چ حاضر ہے۔ سلام آخری والسلام آخری۔ اسیں وی تہاڈا تہہ دل نال شکریہ ادا کرنے آں جنہاں قیمتی ٹائم کڈھ کے ساڈے کول تشریف۔ بابا جی بڑی مہربانی، بہت شکریہ، بہت شکریہ۔ میں بڑا مشکور ہاں جناب تہاڈے بھراواں دا، جنہاں حوصلہ افزائی میری کیتی، تے میں تہہ دل توں مشکور ہاں جناب۔ ساڈے واسطے قیمتی ہاں، قیمتی ٹائم تسیں اپنا۔ مہربانی۔ مہربانی۔ آؤ۔ نوازش، بڑی مہربانی۔ ضلع منڈی وچ اگر تسیں کدی آؤ تے جنجوعہ صاحب، جنجوعہ نوں مطلب کانٹیکٹ ضرور کرنا۔ جی، بڑی مہربانی۔ دیکھو، بات ایویں جیویں اک گھری دوجی گھری دے نال ملی ہوندی ہے۔ جی، بالکل۔ جیویں اک اک قطرے نال سمندر بندا۔ جی، بے شک۔ اک اک ذرے دے نال صحرا بندا۔ جی، بالکل۔ اک اک اٹ دے نال پوری دیوار بندی ہے۔ جی، بالکل۔ اک اک فرد جیہڑا ہے، اک اک بندے دے نال معاشرہ بندا۔ جی، معاشرہ بندا، بے شک۔ میرے واسطے ہر او بندہ قابل احترام ہے جیہڑا خود عزت دار ہے۔ جی، بے شک۔ تساں مینوں بہت زیادہ ریسپیکٹ دتی، بڑی عزت دتی، بہت زیادہ آنر ملی مینوں۔ منڈی بہاؤالدین آ کے، بالخصوص آدی شریف آ کے بہت زیادہ مزہ آیا، بڑا اچھا لگا۔ بابا جی، اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہووے۔